نبیاں دے پیشوا دا محبوب کبریا دا کوئی جوڑ نہیں جہاں تے لجپال مصطفیٰ دا کوئی جوڑ نہیں جہاں تے لجپال مصطفیٰ دا نبیاں دے پیشوا دا محبوب کبریا دا کوئی جوڑ نہیں جہاں تے لجپال مصطفیٰ دا کوئی جوڑ نہیں جہاں تے لجپال مصطفیٰ دا نبیاں دے پیشوا دا محبوب کبریا دا کوئی جوڑ نہیں جہاں تے لجپال مصطفیٰ دا الحمدللہ والناس تے سارا قرآن میرے حضور دی بات کتھے سنے رب نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین کتھے سنے رب نے فرمایا ورفعنا لک ذکرک پوری توجہ میری زبان کا صرف شے ہونا چاہنا کہ رب دا قرآن سارا ہے ذات دا زیرا رب دا قرآن سارا ہے ذات دا زیرا بھلے رسول پسونے ہے وقت ہاتھ چہرہ ہے وقت ہاتھ چہرہ تو جگ بے رہنما دا صحیح شاہد و سرادا کوئی چھوڑ نہیں جہاں تے لجپال مصطفیٰ دا کوئی جوڑ نہیں جہاں تے لجپال مصطفیٰ عرض کریے قبلہ سجا ایمان تے عقیدہ سوا لکھ نبی شانہ والے رفعت والے بلندیاں والے مقام و مرتبے والے لیکن جڑا مقام تیرے تے میرے نبی پاک دائے کسے ہور نہ ہوئے تمنا سن رب نے اعلان فرمایا سبحان اللہ اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى پوری توجہ شریعہ چاہنا کہ سیبان پارے جو ارشاد پار جاوے سیبان پارے جو ارشاد پار جاوے بن پردے آت جھکو دیدار رب دراوے دیدار رب دراوے انج کہڑا لال مادا ہے آشنا خدا دا کوئی جوڑ نہیں چاہتے لجپال مصطفیٰ دا کوئی جوڑ نہیں چاہتے لجپال عرض کریے قبلہ پچھلے ہم پدے گناہگار اگر کوئی گناہ کرنہا دروازے تے لکھیچ بیدہا شکل پھٹ ویندی ہائی دھولوں باندر بن ویندیاں آج تو میں اپنے اندر دیکھوں اپنے اندر چھاتی پاؤں اے کیڑا گناہ ہے جڑا سمے کریں دے پہے لسانی شکل پھٹ دیئے لسانے دروازے تے لکھی دائے وجہ کیا ہے پوری توجہ سے دینا چاہنا کہ مجرم ہے بھاوے دے دے اے بات پر جسم ہے مجرم ہے بھاوے دے دے اے بات پر جسم ہے بھل بھی نچیر پھٹ دے اے بھی کیا کرم ہے اے بھی کیا کرم ہے سرکار دل ربادا غم خار باب پادا کوئی جوڑ نہیں جہاں تے لجپال مصطفیٰ وجدن میں پھر کے دیتے ہیں فرمان نبی کی سج میں دے جتھا بھاگ نبی دا ذکر تھی وے وہ کوئی خوش تھی دے کوئی مجھ میں دے جڑا عشق دے نالے اے درود پڑھے اے دلوں دے وچ رج ویندے مدنی دے نام کو چمن والا دوزخ دی بھاتوں بچ ویندے لجپال نبا درود چپے تڑی ہر مشکل آسان تے سے تو ہکتے جد قربان چپے تڑے اٹھے
و سلامت رکھے. اب آتے شاد رہو. میرے بولتا ہے مختصر ہے, میں پڑھنا زیادہ ہے, پوری توجہ سے دینا چاہنا. آقا